سن کے فرما دے علی کیا شان اللہ الصمد لم یلد کہہ دے حسن ولم یولد کہہ دے حسین فاطمہ کہتی ولم یکن لہ کفوا احد فاطمہ کہتی ولم یکن لہ کفوا احد. پڑھیے صلی اللہ علیہ یا رسول اللہ وسلم علیہ یا دل بے چین نو چین دلو رے دل بے چین نو چین دلو رے دل بے چین نو چین دلو رے سانو میم تے این دلو رے دل بے چین نو چین دلو رے دل بے چین نو چین دلو رے. چاہتا تھا کہ دل کو چین ملے خواب میں پھر حسین ملے اور قتل کرنے کو میم کو آئے اور بستر پہ عین ملے سانو میم تے عین دلو رے سانو میم تے عین دلو رے سانو میم تے عین دلو رے تے حشر دیہارے نبیاں کہنا حشر دیہارے نبیاں کہنا اج شاہ ثقلین دلو رے اج شاہ ثقلین دلو رے سانو میم تے عین دلو رے دل بے چین نو چین دلو رے تے جنت وچ تینوں جان دیاں گے جنت وچ تینوں جان دیاں گے پر ہے درد سین دلو رے پر ہے درد حیدری پر ہے درد سین